مائک پر تشریف لائیں اور مختصر حاضری لگائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ درود پاک پڑھنے و آواز بلند اللہم صلی علی محمد وعلی سوہنے نبی دا سوہنے نبی دا دل وچ قیام سوہنے نبی دا دل وچ قیام سوہنے نبی دا دل وچ قیام پڑھدا خدا خود پڑھدا خدا خود درود و سلام سوہنے نبی دا سوہنے نبی دا دل وچ قیام سوہنے نبی دا دل وچ قیام پڑھدا خدا خود درود و سلام سوہنے نبی دا۔ اور بہت ہی پیارا شعر، خدمت دے اندر جبریل آیا خدمت دے اندر جبریل آیا عرش اولا تے رب نے بلایا رب دا حبیب سب نو بخایا رب دا حبیب سب نو بخایا خیر البشر دا اچا مقام سوہنے نبی دا ساڈے نبی دا ہو پیارے نبی دا دل وچ قیام پڑھدا خدا خود درود و سلام سوہنے نبی دا۔ طائف دلوں کا پتھر وسائے طائف دلوں کا پتھر وسائے پنڈا لہو وچ بجیا پیائے پنڈا لہو وچ بجیا پیائے زخمان دے بدلے زخمان دے بدلے دیندا دعائے زخمان دے بدلے دیندا دعائے پھلا دی بارش پھلا دی بارش اس دا کلام سوہنے نبی دا دل وچ قیام پڑھدا خدا خود درود و سلام سوہنے نبی دا۔ اور آخری شعر، آدم تا عیسیٰ سارے پیمبر بلند آواز سے کہیں سبحان اللہ۔ آدم تا عیسیٰ سارے پیمبر پچھے کھڑے نے اقصاد اندر آدم تا عیسیٰ سارے پیمبر پچھے کھڑے نے اقصاد اندر من لئی امامت من لئی امامت اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف دا نبیاں دی صف دا چنیا امام سوہنے نبی دا دل وچ قیام پڑھدا خدا خود درود و سلام سوہنے نبی دا۔